أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد ووالد وما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محمود کبریا شافع الجزا نبی عالم شفیع معظم تاجدار بدکار سرور کائنات فخر موجودات باعث تخلیقی کائنات صدر بزمی کائنات مصدر کائنات وجہ کائنات جناب امیر مکتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم وجبات صدر محفل جان محفل نبی طریقت برابر شرف جنابی مخدوم علیہ سنت جنابی صاحب زادہ پیر حفیظ اظہر قادری صاحب خانزہ مولالیہ انتہائی واجب القدر واجب الکرام حضوران برم علماء کرام ناکان الکرام صاحب بانیان محفل معززین علاقہ مہمان الگرامی مہمان احتشام حاضرین مسالین الکرام اجداء فقیدہ اجتماع بسیسال رافل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چوک گجر فرار لاہور تعالیٰ دی نگری دے اندر میرے آدھ وزیر میں انتہائی شکر گزارا اجداء اس محفل مبارکہ دے تمام بانیان نوجوان بکھر برادران جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا منوں یا پربابا نبی کریم علیہ السلام نے بکر خیال میں فرمایا سر فرمایا انہاں نوجوانوں نے اپنے بزرگوار اپنے والد محترم جنابی محمد بوٹا کھوکھر مرحوم صاحب دے رسالے ثواب دے واسطے اس محفل مبارکہ دا انعقاد فرمایا دعا ہے اللہ تعالی انہاں راتاں دا صدقہ جنہی نبی کریم علیہ السلام دے وارث سعود دے راج گزاریاں اللہ ساری آج دی رات قبول فرما کے سارے سارے ماسے ذریعہ نجات بنائے مرحوم جناب محمد بوٹا کھوکھر صاحب اللہ رب العزت انہاں دی اکھبر دی راتاں منور فرمائے رب تعالی نبی کریم علیہ السلام دے صدقہ سر شاہ کو ہوتا خصاں اس محفل پاکی جتنے بھی سانس لے اللہ سارے سانساں دا صدقہ سانو ہر سانس دی ثواب عطا فرمائے نوجواناں نے بڑے تو اس کو احتشام نال باپ اللہ اہتمام کیتا اسی بھی قرب و جوار تو سفر کر کے تشریف لے کے آئے ہو اللہ رب العزت نبی پاک نے جوڑے پاکان کی خیرات اعتراض سارے ہر قدم حدیقیاں نے ذخیر عطا فرمایا ابرار صاحب بڑی داڑھی ماشاءاللہ تو سارا کے سارا بہت خوش ہو رہی ہے اللہ تعالیٰ قبول فرمائے صحیح مزید استقامت عطا فرمانا نوجوانوں بہت زیادہ گزر گیا ہے میں کوشش کروں گا کہ مختصر وقت کے اندر جامع گفتگو ہو جائے نہ کوئی زیادہ دیر تو امتحان نہیں لگانا
نوجوان دی یہ فرمائش کے سانو عظمت والد سناؤ باپ دی شان سناؤ انشاءاللہ یہ دلی کی گورز کرا گے انداز بیان کر جو بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بار انشاءاللہ کوشش کرنی ہے کہ والدی عظمت حوالے کچھ ایسی باتاں آپ باپ بھی گوشت گزار کرا کہ جنہ دے ماں باپ ناراض نے اللہ کرے وہ آج اپنے ماں باپ کو منا دیں اور حضور کے والدین کا صدقہ اللہ محمد بوٹا کھوکھی صاحب اپنے خرصاحب دی قبر منور فرمائے درجات دی بلندی فرمائے رب تعالیٰ انہوں نے اپنے محبوب کے قرب قیامت میں جگہ نصیب فرمائے نبی پاک دی شفاعت قبر نصیب فرمائے قرآن مجید فرقان حمیدی سورۃ البلد کی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے کا شرف حاصل کیا ان آیات بینات سے اللہ کریم نے کچھ قسمیں اٹھائیاں اسی دنیا دار قسم اٹھانی پوے تھے اللہ کی قسم اٹھانے یا کلام اللہ کی قسم اٹھانے اسی دنیا دار کسی عام چیز کی قسم نہیں اٹھانے تو اسی قسم اٹھائیے کہ اللہ یا کلام اللہ کی قسم اٹھانے عام چیز کی قسم نہیں اٹھانے لیکن قسم خدا اٹھانے اس چیز کا مرتبہ دے مقام کتنا بلند ہوئے گا اللہ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد فرمایا میں نے اس شہر مقدس کی قسم شہر کا نام نہیں لیا علماء دے اندر اختلاف ہے کہ اللہ نے مکہ المکرمہ کی قسم اٹھائی کہ مدینہ المنورہ کی قسم اٹھائی حضرت علامہ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں کہ جو سورۃ البلد مکہ سے نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ کی قسم اٹھائی ہے علماء کی اختلاف بنے کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے آپ نے فرمایا کہ قسم کہ اللہ نے مکہ کی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے پوچھا کہ قسم مکہ المکرمہ کی اٹھائی کہ افضل مدینہ آپ نے فرمایا کہ یہ جواب اگلی بیت مبارکہ کہ اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ تو مکہ دی قسم کیوں اٹھائی ہے کہ بیت اللہ مسجد حرام ہے ایک لوگوں کا حج ہوتا ہے کہ مینا مزدلفہ عرفات یا اللہ حجر اسود مقام ابراہیم ہے صفا مروہ دی پہاڑیاں نے ایتھے آب زمزم ہے ہر چیز معتبر ہے اینا بھی کیڑی چیز دی وجہ تو تسی قسم اٹھا رہے ہو اللہ نے فرمایا اینا ایک بھی وجہ نہیں کہ جس وجہ تو اینا مکہ المکرمہ دی گلیاں دی قسم اٹھاواں یا اللہ پھر وجہ کی وہ وجہ اگلی آیت مبارکہ ہے پڑھیے قرآن میں تو بار نہیں کہنا سبحان اللہ کہو مگر میرا پیغام ضرور لے کے جایا میں عظمت والد ہے چونکہ میں نوئی بڑا موضوع من پسند ہے جو میری عمر منتظر جاری میرا دل کر دے میں اصلاحی تقریرہ زیادہ کرا میرے نوجوان اللہ کرے کہ انہاں دی اصلاح ہو جائے کسی دل تے کو چوٹ لگ جائے کہ باپ ابرار بھائی جدو مینوں ملے سن بالکل موڑے مڑائے سن ماشاءاللہ انہاں نے کلین شیور چہرہ سی آج ماشاءاللہ ایڈی لمبی میرے لمبی داڑھی انہاں دی ماشاءاللہ یہ رنگ اللہ کرے چڑھ جائے نا سرکار دو عالم دی محبت دا یہ نوجوان بالکل نہیں سن داڑیاں الحمدللہ میں دیکھ رہا کہ انہیں داڑیاں بھی رکھیاں نمازی بھی بن گئے سارا دن دوست جڑا دس دن کہ فون آندے رہندے نے نوجواناں دے کہ جی میں فلاں کم کردا سا اللہ نے کرم فرما دیتا چھوڑ دیتا میں چاہنا کہ دل بھر نو دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے گانے کھل زمانہ سرکار دے انج دے ہو جو کہ تو انہوں دسنا نہ پوے میں دیوانہ ماں دنیا بیخ کے آکھے حضور دا دیوانہ ہے تو ہڈیاں آدامہ جو نبی پاک دیاں خوشبو آور ہن پڑھئے قرآن جاکو سبحان اللہ میں نے پتہ ہے رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندہ ہی نہیں یہ تو تھوڑی مہربانی ہے نا جو بولو بولا سبحان اللہ زور شور تسی کوئی نہیں لا دے تو لاہوریوں میں تھوڑا پرانا بیتی ہیں مجھے پتہ تھوڑا بول تسی لیندے ہو اینی سبحان اللہ کہ رات 3 بجے تھوڑی آواز جاوے تبیہ دی بار گئے اتھ گنبد دا بہت سالہ کے جاوے مدینے گنبد خضرہ چم کے آکھے کملی والے اکھی ویخ کے آئیاں ادھی راتوں رات ڈھل گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دے اپنا تے نال دے ہاتھ چک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا سارے تو اچھا بولے سال اپنی امی نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آوے
تیرا کی جاندہ جڑا اس تو کچھ بولے انہوں نے جاگ دے محفل چ سرکار دی زیارت نصیب فرمائے ماشاءاللہ ہن کا میں تھے رکھیا جو بھائی اللہ کریم نے رضا فرمایا انا والا بیتی وبی للناس الذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے فرمایا میں کعبے دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہا ہوں عرض کی دی اللہ مقام ابراہیم دی وجہ تو اللہ نے فرمایا فاتخذوا من مقام ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام ابراہیم دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہا ہوں عرض کی دی اللہ صفا مروہ دی وجہ تو اللہ فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروہ بھی ہزارہ سال مکے گزر گئے پہلے میں مکے دیا قسمہ نہیں چکیا عرض کی دیا اللہ ہن کے مکے دیا قسمہ پہ اٹھانا ہے اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ فرمایا معاذ دینے والے انہاں گلیاں نے تیریاں گلیاں چک لیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں پروردگار نے فرمایا میں مکہ دی قسم سبا سے چکنا واؤ انہاں گلیاں نے تیریاں گلیاں چملیاں نے نوجوانوں پیر باؤں نے اے رنگ پینٹ فرمایا آپ فرما دینے او گلیاں جڑیاں یار دی گلیاں چملین او بھی اللہ دی بار کے جموت پر ہو جاندی او پتھر دے درختہ دیا چھاواں موت پر ہو جاندی جنہ چھاواں تھلے کملی والے آرام کر کے جاندے نوجوانوں سر لاہور دے رہنے والے قرب و جوار تو تشریف لگے آنے والے اگے اللہ نے دو قسمہ ہور اٹھائیاں اللہ فرمایا والدی و ولد پروردگار نے فرمایا مینوں باپ دی قسم کدھرے فرمایا مینوں مولود دی قسم علماء نے لکھیا کیڑے باپ دی قسم اللہ نے اٹھائی کسی نے فرمایا باب آدم دی قسم اٹھائی کسی نے آگیا آدم ثانی حضرت نوح دی قسم اٹھائی کسی نے آگیا اللہ نے ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کسی مفسر نے فرمایا جی میں کائنات کے اندر محمد ورگا پتر کوئی نہیں عبداللہ ورگا باپ کوئی نہیں اللہ نے اپنے محبوب دے باپ دی قسم اٹھائی بعض مفسرین نے فرمایا نانا کہ میں اللہ نے قسم چکنے شہر دا نام نہیں لیا اللہ نے کسے باپ دا نام بھی نہیں لیا اللہ نے مطلق فرمایا والد فرمایا مینوں باپ دی قسم نوجوان لاہور دے رہنے والے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھو اللہ نے قرآن چ ماں دیاں عظمتاں تے بڑیاں بیان کیتیاں نے اللہ نے قرآن چ کدھرے ماں دی قسم نے اٹھائی جدوں چٹی داڑھی والے بابے دی واری آئی اللہ نے قرآن چ فرمایا والد فرمایا مینوں باپ دی قسم اللہ باپ دی قسم چکے دسنا چاہتا ہے اللہ فرماتا لم یلد ولم یولد فرماتا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس باپے دا حیا کری اس رب بھی حیا کردا باپے دا حیا کری جنہ دے زندہ نے اللہ انہ دے سزائے سلامت رکھے جنہ دے ٹر گئے انہ دیا رب قبرہ منور کرے باپ بھائی میں تے تسی تے سارا جگ اللہ دی قسم اٹھاوے تے جنہی اللہ قسم اٹھاوے کتنی عظمت والی شخصیت ہے جنہوں رب فرماوے والد اللہ فرما میں قسم باپ او دا اپنا باپ تے کوئی نہیں او تیرے تے میرے باپ دی قسم اٹھا رہے اللہ دسنا چاہتا ہے کہ حیا کری ہے رب بھی حیا کر دو میری ملت دے نوجوانوں سنو باپ دی عظمت تسا ماں دی شان بڑی سنی ہے ماں دی ہے بھی بڑی عظمت جنت ماں دے قدمت تھلے ہے توجہ ہے نا جنت ماں دے قدمت تھلے اور کدے غور کیتا جے نوجوانوں جیڑی ماں دے قدمہ تھلے میری تو حالی جنت ہے
ساڈی ماں ساری زندگی روٹیاں ساڈے باپ دیاں پکاوے، کپڑے ساڈے باپ دے دھوے، جڑی مائی دے قدماں تھلے ساری جنت ہے، ساری زندگی ساڈے باپ دی جُتی پالش کر کے شرف محسوس کرے۔ تے سچی دس جدے قدماں تھلے تیری جنت ہے، جدا او ادب کر دیئے او بابے دی کنی کشان ہو گئی، او جدیاں ماں بھی نوکریاں کرے۔ تائیوں میرے نبی نے ارشاد فرمایا معراج تو واپس آئے، سید عالم نے فرمایا کہ میں زیادہ عورتاں دوزخ وچ ویکھیاں۔ پوچھا یا رسول اللہ کیڑے جرم دی وجہ تو؟ فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو۔ میں مقدم مقادم لاہور دے نوجوانوں تو ہاڈی تے میری جنت ماں دے قدماں تھلے وے، پر ساڈی امی دی جنت ساڈے ابو کول ہے۔ او یار میرے نبی دیو غلاموں، اپنی جنت ادب کر دیو، اپنی جنت دی جنت دا بھی ادب کرے۔ آج تے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، آج ماما رو دیاں تے باپ کو لا دے۔ سارے دی گل نہیں کرتا، میں انہاں ماپیاں دی گل کرنا جڑے میرے کو لا کے کہندے نے آسی صاحب کو وظیفہ دسو، کو تعویذ لکھ دیو، میرا پتر مینوں بلاندا نہیں۔ نوجوانوں میں ممبر رسول سے بیٹھا، میری زندگی ہون تک دی گزر گئی سڑکاں سے ساری رات۔ سید عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ میرے سائیاں دے جوڑیاں دی خیرات ہے کہ میری زندگی سڑکاں دی گزری سرکار دے ذکر واسطے۔ سردیاں دی دھنداں تے رات کو تقریباً 2:30 یا 3 بجے دا ٹائم سی تے میں پروگرام تو کسی تو واپس آیا۔ حضرت صاحب میں اپنے گاؤں والے اس طرح جدو گڈی موڑی نا تے میرے گاؤں دے ایک بابا جی چٹی داڑھی والے بزرگ نے، چاچا بوٹا انہاں دا نام ہے، تے او سڑک تے نہ کھڑے تے مینوں حیرت ہوئی کہ یہ رات اس ویلے کلیاں سڑک تے کیوں کھڑے نے۔ میں گڈی روک کے ڈرائیور نو آکھیا کہ پوچھو چاچا جی نو بلاؤ ذرا آئے، تے میں پوچھا چاچا جی رات نو اس ویلے سڑک تے کھڑے ہو خیریت کو میرے لائق خدمت ہوے؟ تے بزرگ نے پتہ جواب کی دیتا، کہہ لگے اسی صاحب اج منڈے نے فیکٹری اوور ٹائم لانا سی نا تے اجے آیا نہیں، تے مینوں نیند نہیں سی آ رہی، تے میں آ کے سڑک تے کھلوتا کہ کتنے گلیاں چ کلا آوے گا، میں سڑک تو جا کے لے آواں۔ اے جڑے باپ نو تو ہوں کر کے بلانا نا، ہوں تو کدے رات لیٹ آوے نا تے ابو نو تیرے باج گرم بستر چ سردیاں دی رات نیند تے نہیں آتی، کہ جڑی ماں نو کہنا نا ماں چپ کر تینوں نہیں پتا، مینوں قسم رب محمد دی میں مائی وڈیری دروازے چ بیٹھی ویکھی رات نو، تے میں پوچھا چاچی جی کیوں بیٹھے ہو؟ تے کہنے لگی ہاں جی منڈا جے کم تو نہیں نہ ہویا، کم تو لیٹ آوے تے باپ تیری سڑک تے کھلو کے انتظار کرے تے ماں بوئے چ بیٹھ کے رات نو تیری انتظار نہ کرے۔ دوستو باپ نو اکھیاں کٹ کے تو ویکھنا تے ماں نو ہوں کر کے بلانا ہے، انہاں دے کلیجے نہیں پھٹنے تے ہور کی، انہاں نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہونا ہے۔ پتہ ہے نا تینوں کنج پالے ہے، اپنے منہ لقمے نکال کے تینوں پالے۔ جدو بازار جاندے سنا جدو تو چھوٹا سا تو انہوں نے کہتا سا پاپا شام کو میرے لیے فلان چیز لے کے آنا، کچھ کسی باپ کو سارا بازار پھر کے باپ وہ چیز ڈھونڈتا کہ میرے پتر میں مگی سی۔ شام میں جدو پیو گھر ہوتے ہیں اولادا باپ دے چہرے پر نہیں ویکھ دیاں، اولادا باپ دے ہاتھ پر ویکھ دیاں میرے ابو کی بچے آئے۔ جدو تو جوان کے وڈیرے ہو جاندے نا، جدو تو شام نو گھر ہونا نا تے پھر یہ بھی تیرے چہرے نہیں ہاتھ پر ویکھ کے دینا کہ میرا پتر اج میرے لیے کیوں لکھے آئے۔ تو بھی اپنے باپ کی اپنے ماں نے کچھ لکھے آئے۔ میری ملت دیو نوجوانوں آ میں تانوں اج باپ دی شان سرور کائنات دے فرمان کو سناواں۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ماں دے قدماں تھلے جنت کہ حضور نے فرمایا صحابہ اس جنت دے 8 دروازے نے جڑی ماں دے قدماں تھلے وے۔ کریم نے فرمایا کہ جنت دا مین گیٹ ویکھنا، عرض کی یا رسول اللہ دکھا دیو۔ کونین والی نے فرمایا گھر جا کے باپ دا متھا ویکھ لو، تو ہڈا باپ جنت دا مین گیٹ ہے۔
دے قدمہ تھلے جڑی جنت ہے اس جنت دا مین گیٹ ابو درمیانی دروازہ میرے نبی فرمان مین گیٹ باپ ہے جنتیوں کو دیوارہ پھیلان کے نہیں جانا جنت دے دروازے کو گزر کے جانا ہے امام بخاری نے الادب المفرد اندر جڑی احادیث باپ دی عظمت لکھیاں میں انہاں دا مفہوم سناوا لگا میری ملت دے نوجوانوں کہ ماں دے قدمہ والی جنت جانا جے تے سید عالم نے فرمایا باپ والے دروازے دا خیال رکھیا جے اس دروازے چ گزر کے جانا ابو والے دروازے دا خیال رکھو یہ باپ دی عظمت پچھڑیاں کسی اس کو پوچھ جنوں یتیم کہتے کہ سر تو باپ دا سایہ ٹوٹ گیا کچھ نہ باپ دی قدر کی ہوتی ہے میرے کو دوست کا باپ ہوتا ہے تے میں فاتحہ پڑھن گیا تے روئی جاوے میں کہ یار چل چل چپ کر صبر کر کہنے لگا اسی صاحب انج لگدا ہے جویں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں ایک آسمان دا سایہ رہ گیا میرے سر تے جب تے ابو ٹر گئے یہ لگدا سایہ کو نہیں سر تے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں عمر اے ماں پہ آئے مقید آئے پیر مرنے بیڑا بیلا تے پاپ مرے محمد بادشاہ اے مقداندہ اے میلا اے پاپ مرے اے محمد بادشاہ اے مقداندہ اے میلا ایک دن ابو جہل میرے نبی دے ماتھے دے پتھر مارے نبی کریم دا خون پہ نکل گئے سرکاروں دے روندے کعبے جی آگے کعبے بلوے کے میرے آقا روئی جا رہے عرض کی بھی یا اللہ آج میں اپنے دکھڑے کنوں سناوا اے کعبے والے میں تینے سناونا آیا انما اشکو بسی و حزنی اللہ نوجوان سارا دن میرے نبی روندے آئے رہے شام دا ویلا چاچا دیر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرما دے رونے کیوں ہوئے کہنے لگی کعبے کلو گزری محمد کھلے بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے آئے نالے نوکرانی تے لفظ نکلے کہنے لگی کبھی دا باپ ہوندا لوگی یتیم سمجھ کے نہ مار دے کدے او دی بھی ماں زندہ ہوندی انج کلے نوکراں چ بیٹھ کے نہ روندا چاچے دا خون کھولے آؤ جاکے ابو جہل دے سر وچ کمان ماری اوندا سر پھاڑ کے کعبے تے آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا تے کہن لگے سونیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا نبی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ ہوندی میں کھلے نکھراں چ بیٹھ کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں تے باپ مرے محمد بخشاؤ اے مک جاندا نوجوانوں میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا میرے امت نوجوان سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے اس نوجوان دی قلم نہیں کردا جیڑا ساری رات نوجواناں نال ہسدا کھیڈدا کہ یاراں نال ہوٹلی کردا ساری رات سڑکاں تے گزار کے شام ویلے گھر آوے تے ماں بلاوے بولئی نہ او جڑا باپ دے کے اکھیاں کھڑ کے ویکھ جائے او دی گل نہیں کردا تیرے نبی نے فرمایا جڑا باپ نو ویکھے اپنے ابو ول ویکھ کے مسکرا دے ابو ول ویکھ کے متھے پیوڑی بھی نہ پاوے اپنے باپ ول ویکھ کے غصہ بھی نہ کرے اپنے باپ نو حقیر بھی نہ جانے فرمایا بس باپ دا چہرہ ویکھے تے چہرہ ویکھ کے مسکرا دے اللہ دے
साल दे अंदर एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिखदे जेड़ा पाप ना इस साल जब हज करके हाजी आवणगे ते लाहौर एयरपोर्ट ते टूट जाएगा हाजी साहब ने पूछा जी हाजी साहब लाख रुपए लगा के हज कर आए आमन लगे सऊदी अरब वाले जेड़ा तुहानू गारंटी ते सर्टिफिकेट ते तुहानू कार्ड दिता ना कि जाओ हाजी साहब तुहाडा हज कबूल हो गया हाजी साहब वो कार्ड ते विखाओ हाजी साहब कहणगे कोई गारंटी नहीं हज कर आया पता नहीं कबूल के नहीं लाहौर ते नौजवानों काबे गया हज होरे कबूल होवे कि ना होवे मदीने दे वाली फरमाया आजा मोहम्मद तू गारंटी ले फरमाया सवेरे उठ के अब्बू नु वेख के मुस्कुरा पे रब कबूल हज दा सवाब अता करेगा इधरों आवाज आई कमली वाले जेड़ा रोज अब्बू नु 2 बारी वेखे मेरे करीम ने फरमानो 2 हज दा सवाब इधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा अब्बू नु रोज 2-3 बारी वेखे मेरे आका फरमानो 3 हज दा सवाब और पीछे आवाज आई या रसूल अल्लाह जेड़ा अब्बू नु रोज 4 बारी वेखे सैयद आलम इशारा करके फरमा के 3 ते 4 दी गिनती च पै गए हो मेरे रब दे घर कोई घाट है फरमाया रोज अब्बू नु 100 बारी वेख्या कर रब 100 हज दे सवाब अता करेगा तेरा काबा किबला हज तेरे घर दे अंदर तेरे बेड़े काबे गया हो रे हज कबूल होवे ना होवे मां भी कदम चुमदे हो अबू दे हाथ भी चुमया करो हाथ चुमया करो हाथ दे जेड़े से छाले बन जांदे ना तेरे वास्ते सारा दे मजदूरी कर कदे सऊदी अरब जाके देखो आओ 10वीं 15वीं मंजिल दे बाप अरब दी गर्मी विच तुहाडे वास्ते दिहाड़ी लगा के ना पैसे पता क्यों भेजदा है कि मैं तो गर्मी करवा पर पाकिस्तान मेरे पुत्र किधरे गर्मी न लगे मेरा पुत्र एसी वाले कमरे च बैठ के पढ़े मेरे पुत्र नु गर्मी ना लगे सारी उम्र जेड़ा बाबा प्रदेश तेरे वास्ते गुजार अपनी जात ले नहीं तुम्हारे वास्ते गुजार के याद सुनो मेरे नबी दा फरमान इतने बड़े पढ़े लिखे नौजवानों दे इत्तेमाज में अर्ज करना मेरी मिल्लत दे नौजवानों तुम्हारे कोल कोई गारंटी है कि रब राजी है कि नाराज है कोई गारंटी नहीं किसी को कोई सर्टिफिकेट नहीं मेरा रब राजी का नाराज है और मदीने के वाली ने एक पैमाना देता है चेक करना होवे ना कि मेरा रब राजी है कि नाराज है हुजूर ने फरमाया सवेरे उठ के अपने बाप दा चेहरा देखया कर ये अब्बू राजी है समझी खुदा राजी वैसे थे सुभान अल्लाह कहनी बनती सी माँ की शान सुनने वाले हो ते गड्डियां ते लिखने वाले हो ये सब मेरी माँ की दुआ है उस वेले तुहानू अब्बू दा ख्याल नहीं ना होता जेड़े मेहनत करके बाप ने तेनू पाले कोठी बना के लिख दे दियो मेरी माँ की दुआ है लिखो लख बार लिखो पर अब्बू दी तौहीन ते ना करो अब्बू नाल ज़्यादती ते ना करो उस बाप ने तेरे वास्ते दुआवां नहीं की उस बाप ने खून पसीने की कमाई खिला के तेरे दिल जवान किया क्या उस बाप ने दुआ नहीं की कि या अल्लाह मेरे पुत्र नु कार भी देवी ते कोठी भी देवी उन्होंने क्यों भूल जाते हो बाप ऐसा मजलूम है ना तो शुअरा ने इधर कलाम लिखा कि सी शायरी बाप ते लिखी है मां पे लिखी स्टोरियां लिखने वाले लिखियां ते मां ते लिखियां बाप ते किस लिखी ना मजलूम है ना बाप बेचारा ते बाप भी इस गल ते राजी होता है कि चलो मेरे पुत्र खुश ने मां दे नाल खुश रहन मां दा काम है अपनी औलाद नु बाप दा अदब सिखाना नहीं तो याद है ओ जेडी मक्के दे पहाड़ ते सफा मरवा दी दौड़ा भी एक माई लगाती सी जिसदा नाम हाजरा है ओ जेड़ा निके इस्माइल को खोच ले इब्राहिम ते पुत्र ने पहाड़ा छोड़ के चले गए ना मुल्के शाम ते मां ने पहाड़ा च बैठ के इस्माइल पालिया जवान हुए थे अबू जी एक दिन आके पुत्र नु कह लगे पुत्र मैं तेनु ज़बह करन आया मेरे अल्लाह ने मेनू ख्वाब विच आख्या मैं तेनु ज़बह करा ये हुंदा अज दा पुत्र कहंदा अबू जी जदों मैं पैदा होया ते मेरी अम्मी नु छड़ के ते पहाड़ा च टुर गए अज मेरी मां ने एडे दुख ना पाले जवान होया ते ज़बह करन तुसी आ गए हो मेरी मां दा हक है मेरे ते
پر ماں والے پتر نے اے انج ویکھیا تے ماں کہیا پترا اج ماں دی لاج رکھنی ہے اج پتہ لگے نہیں ماں دیاں تربیت کہ ماں پتر نو اندر لے گئی تے نالے کپڑے پاوے نالے سرمے لگاوے نالے تیل لگا کے کہیں کرے تے نالے چوم چوم آکھے پترا ابو گلے تے چھری بھی پھیر دین تے سی نہ کری ہوئے میرے رڈی تک دنیا تک لوگاں نے آکھنا خون چنگا سی دودھ پھیلا سی ماں دے دودھ نو لیک نہ لاوی اج ماں دیاں تربیتاں دا پتہ لگنا پھر کائنات دی نگاہ نے ویکھیا کہ پتر دے سینے تے گوڈا رکھ کے باپ نے چھری پھیر دیتی پتر سینے کی تھی کیوں ماں سکھایا باپ دادا ماں سکھایا سی ایویں نہیں اقبال نے فرمائی یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی رضا رب فی رضا الوالد میرے نبی فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے وسخط رب فی سخط الوالد میرے نبی فرمایا باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی ہے سویرے اٹھ کے باپ نو ویکھیا کر کہ ابو راضی نے سمجھی خدا راضی ہے ابو ناراض نے سمجھی اج تیرا خدا ناراض ہے کوئی نچوڑ باپ راضی تے خدا راضی نوجوان آ گیا میرے نبی دی باری آ کے عرض کر دے کملی والے ذرا میرے ابو نو بلا کے سمجھاؤ نا میرے کریم نے بچے وال ویکھ کے فرمایا بیٹا گل کی کہنے لگا ابو جی دا مقدمہ تے میں شکایت لگی آنا لاہور دے نوجوان ہیں جو میرے نبی نوجوان وال حیرت دی نگاہ نال ویکھیا ابو دی شکایت او بھی نبی دی عدالت ہے باپ دی شکایت پر میرے نبی عدالت انصاف والے نبی نے حضور فرمایا بیٹا گل کی عرض کرتے یا رسول اللہ میرے ابو نے بلا کے سمجھاؤ میرے ابا جی زیادتی کر رہے ہیں فرمایا بیٹا کی زیادتی ہو رہی عرض کرتے کملی والے میں ہن جوان ہاں میری شادی ہوگی میرے بچے بھی نے میرے ابو جی میں جدو تنخواہ لے کے آنا نا تو میرے پیسے رکھ لے دے میری اب کی ضروریات نے ذرا میرے ابو نے بلاؤ کہنا ہے دیوالی فرما کوئی ہے جڑا دے باپ نے جان لوے اس صحابی عرض کی یا رسول اللہ میں میرے ابو نے جاننا حضور فرمایا بابے نے بلا کے بلاؤ پیغام پہنچا نا جدو بابے وہ بابا بڑا وڈیرا ہو گیا تو قبر چھک گئی کسی جا کے آکھا تینوں کملی والے پہ بلاتے وہ بابا جدو کلو اٹھیا میں نہیں جاتا بابا لاٹھی پکڑ کے اٹھیا تے لیا کمر چھکی اکھا میں چکترو آگے تے رو رو کے مدینے دی گھریاں چ آوے تے آکھے لوگو میں نو کملی والے بلایا لوگ کملی والے بلایا آج 1500 سال بعد جنہ عمرے دا ٹکٹ نکل آوے لٹیاں پاتا میں نو کملی والے بلائے جنہوں مدینہ دی نگری کوئی آکھے چل کے نو حضور بلا دے اپنے مقدرہ تے کنہ کو ناد کرے بابا ٹوریا میرے نبی تے بھوے والے نالے رہنداوے تے نالے آکھے انہا رحمت صدقے ہی جاؤں انہا رحمت میرے پالی دا پیغام آئے انہوں تے رب عرشان تے بلا کے رکھے کہ تو منوں پہ بولا بابا اپنے مقدرہ تے ناز کرتا میرے نبی اے میری جان انہیں آئے پتر میری جان میرے نبی دی آنکھا جی اتھروی آئے فرمایا بابا آج میرا جڑی تیری جان اے پتر تیری شکایت کر نبی دی بار گجے آیا بابے نے کواری نبی والا بیکھے آؤ ایک واری پتر دے چہرے والا بیکھے آؤ اج کی دی کملی والی آؤ یہ عرض کران کہ میں جواب پیش کرنے واؤ اچانک جبریل آگئے عرض کی دی کملی والی آؤ اس بابے نے تیری بار گجیوں پہ آؤ کلی جا اپنے پتر دے گا میں کوئی شیر لکھے نہیں اے بابے نے یا کوئی شیر سنا دے میرے نبی نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے گا میں کچھ شیر آکھے نہیں بابا ذرا نبی نو شیر سنا دے بابا جی خمار کے رو پہ آؤ کہنے لگا کملی والے آؤ تو باقی سچا نبی وہ شیر دے جے میرے کھنوں نے بھی نہیں سنے دلوں دیا جان نے میرے آقا فرمایا بابا شیر سناؤ نوجوانوں ذرا دل دے کناں نال سنے آؤ جے او بابا روئی جا رہے آؤ کہنے لگا سنے آؤ جب میں جوان
شادی کر دی تھی کملی والی آئے ہر ماں پیاں دی طرح میں بھی دعا کی تھی ربا میں نے ایک پتر دے دے ربا میرے بڑے پیدا سہارا دے دے اللہ دی بارگاہ سے دعا کرتا رہا میرا بابا میری تنخواہ رکھ لینا ہے بابا چیخ مار کے رہا ہو اجے جانا کملی والے آؤ میں بڑے والے تنخواہ کی درمیان میں تے سنے آئے نبی نے فرمایا جدوں دھیاں دے دانا پھوپے آ جاؤ انہاں نوں خالی نہ تلے آ دے کملی والے کے میں اے دل مچ ڈار ڈارے آؤ میں اپنی کمائی نوں کھلائی چلو فرمایا انت و مالک لابیک فرمایا جی میں تو پاپے دا ہے تیرا مال بھی پاپے دا تیرا سارا کچھ تو باپ دے کون ہمیں اپنے باپ دے حصے نکالنے والا تو تے آپ دا حصہ باپ دا حصہ میرے کریم نے فرمایا انت و مالک لابیک تو تیرا مال ہے سب باپ دا تو ابو دا حصہ نہ کر ابو دی تلی تے تنخواہ رکھ کے کہ ابو جی آ تنخواہ یہ باقی تسی رکھ لو میرا حصہ میں دے سبحان اللہ ابو دے حصے نہ کر ابو کو اپنا حصہ دیا کر کہ تو اس باپ دا حصہ ہے تو تواڈے کول پیسے تے نہیں چاہتے پیسے تو نہیں مانگتے تو ہڑے کو لگے تو ہڑے کو 10 منٹ مانگتے ہیں وقت مانگتے کہ میرا پتر شام کو آوے تے میرے کول بیٹھ کے میرے کھڑے سن دے رکھے میرا بھی قدر حضرات ایسی حضرت عمر فاروق کے دور دے اندر ایک نوجوان فوج وچ بھرتی ہویا حضرت عمر فاروق نے نہ کسی جنگ تے اس بچے نو بھیجا نوجوان چند دن گزرے تھے کہ نبینا بابا حضرت عمر فاروق کی عدالت وچ آیا تے عرض کردا ہے حضور میرا پتر کتنے ہوئے فرمایا بابا تیرا پتر کون ہے آپ نے نام پتہ دسیا تے آپ نے پتہ کرایا تے پتہ چلا جڑا نواں فوجی بھرتی ہویا نا کوئی اس بابے دا پتر ہے آپ نے فرمایا بابا تیرا پتر تے میں فلاں جگہ جہاد تے بھیجیا ہے بابے نے ہاتھ جوڑے تے رو رو کے عرض کرتا ہے سیدنا عمر فاروق تو دیکھ لے میری اکھاں تے ہے پر نور کوئی نہیں میں نبی نہ کائنات سے میری ایک کوئی اولاد دے ایک کوئی سہارا میرا پتر ہے تے میرا پیار بڑا کردا ہے مینوں اودے نال پیار بڑے اور روزانہ میں وضو بھی کراتا تے میرا ہاتھ پکڑ کے ٹوردا میرا پتر نہ شام کو مینوں دودھ گرم کر کے پلاتا سی اس دن دا ٹور گیا نا مینوں کسے دودھ بھی نہیں پلایا تے میں نے عرض کرنا آیا میرا پتر بلا دو میرے پتر بغیر میرا گزارا نہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اس بچے کو خط لکھا کہ فوراً مدینے پہنچے وہ فوجی نوجوان جب مدینہ طیب آیا نا حضرت عمر فاروق کی عدالت تے آپ نے انہوں قریب بٹھا لیا تے آپ نے نا اشارہ کسی نے کیتا کہ باپے نے بلاؤ پاپا جب آیا نا حضرت عمر فاروق نے تو نوجوان فرما تو بولی نا انہوں فرما لگے جا دودھ گرم کر کے لے کے نوجوان دودھ گرم کر کے لے آیا تو انہیں اس طرح کر کے چپ کر کے اپنے باپ کی تری طرف رکھا باپ روئی جاوے حضرت عمر فرما دے بابا رونا کیوں کہتا ہے حضور میرا پتر آ گیا فرمایا بابا کیوں کہنے لگا حضور میں نے پتر دی خوشبو پی ہوگی خوشبو آ رہی ہے پتر دی اے جڑے باپ نو اکھیاں کٹ کے ویکھ دے نا تہاڈی خوشبو آ جاندی میں اپنے پتر کی خوشبو آ رہی پتر نے دوڑ کے باپ نے جفا مار لیا حضرت عمر فاروق فرمان لگے بابا تو واقعی سچا سی تینوں پتر نال بڑا پیار ہے تے پتر نو تیرے نال بڑا پیار ہے آج حضرت خادر بلند دی فتاوا دنیا چ لکھتے ہیں کہ باپ تے پتر اکٹھا سفر کر رہے
جنگل چ گزرے تے اچانک باپ دے نا موت دا ویلا آ گیا تے باپ فوت ہو گیا. پتر نے تھوڑی دیر روکے نا باپ دی اوتھے جنگل چ کلے قبر بنائی تے قبر بنا کے چلا گیا. جتھے جا رہا سی جدوں 23 سال دے بعد جدوں پتر واپس لوٹیا نا اس جنگل چ گزریا تے انہوں یاد آیا کہ میں باپ دی قبر بنا کے گیا سا. جنگل دے باہر کھلو کے نا پتر نے دعا کی کہ اس طرح ہاتھ پھیر کے اس طرح دور اشارہ کر کے نا باپ دی قبر ول ٹر پیا. اللہ حضرت فرماتے ہیں تھوڑی دور گیا نا پیچھے باپ دی قبر چ آواز آئی پترا کہتے تو قبر چ ہوندا تے میں باہر ہوندا میں تینوں ملیا باج تے نہیں سی جاؤں میں تینوں ملیا باہر نہیں سی جاؤں. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں باغاں دے وچ اے ہریل تاج محمد محمد سیران دے تاج محمد. نوجوانوں ایک نوجوان ملک شام اپنے بیڑے چ بیٹھ کے کم پیا کرے تے اچانک گلی چ کسی کی نا ہاتھ سے نبی جو آواز آئی مدینے ایک نبی آیا جس تے راضی ہو جائے رب راضی ہو جائے. ایک پیغام سنیا تے اس نوجوان کو خیال آیا کہ نماز روزی حج زکات نہ رب راضی کرا تے او تے بے نیاز ہے اللہ کو سوا دے انہوں کڑی کسی دی پرواہ او قیامت کو قبول نہ کرے تے میں کی کر لواں گا تے سوکھا کام نہ کرنا جا کے مدینے دا نبی راضی کر لواں او آپ ہی راضی ہو جائے گا. اس غرض نال نوجوان ملک شام وچ ٹریا مدینہ تے جب آ گیا راما پوچھدا مدینے والا آ گیا نالے مدینہ پہ جب والا رے نالے کہتا کملی والے میں تینوں ملنے آ رہے ہوں اد کہتا ربا اتنی زندگی دے دے کمری مدینہ تیرا یار وے خلواؤ نوجوان جب مدینہ دیاں دیواراں نظریاں آؤ آ کے مدینہ دیاں دیواراں چمدا آ کے نکے نکے بچوں نوں سینے لگا کے روندا تے کہتا بچیو تمہاری عظمت نوں واری جاواں اے نا ہوا وچ سا لیندے ہو جتے رب دا ماہی تے سا لیندا او دنیا دنیا مگر نبی دے دروازے آیا کیا لگا السلام علیکم یا محمد میرے نبی دی نگاہوں دے چہرے تے پئی سرکار نے قریب بلا لیا ہاتھ جوڑ کے کہنے لگا بڑی دوروں آیا ہوں جلدی کرو مینوں محمد نال ملا دیو. میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے وہ قدمہ دے ڈگیا روئی جا رہے آؤ کہنے لگا سن کے آیا راضی ہو گیا رب راضی ہو جاندی کملی والے میں ملک شام چھٹلتا آیا جلدی کر میرے تے راضی ہو جاؤ. حضور نے دیکھا کپڑے پھٹ گئے نے پیراں وچ چھالے نے بالاں وچ نوڑے فرمایا جا تھوڑی دیر آرام کر لے کسے سفر دا تھکیا لگنا ہے کہنے لگا کملی والے ہو ساما دا اعتبار کوئی نہیں جلدی کر راضی ہو جاؤ میں رب راضی کرنے آیا ہوں. میرے آقا نے کلمہ پڑھا کے مسلمان جیتا اپنی نبوت کی نگاہ نال دے گھر بیٹھے آؤ. حضور نے فرمایا نوجوانا جب گھروں ٹریا سے دس تیرے گھر کی حالت سی اج انہاں دنوں دے بعد گھر دی یاد آئی او نوجوان جی خمار کے رو پہ آؤ کہنے لگا کملی والے میں اپنے ماں پیو دی کلی اعلان
کملی والے میرے وڈیرے باپ نے سینے لا لیا کہنے لگا پترا باج پیواں کولوں نہیں اڑیا جانا پترا تیرے جوانی میرے بڑے پہ دسار آئی تینوں دیکھنا میں زندگی گزارنا تے تو ٹر گیا میں مر گیا مینوں کون سنبھالے گا پترا مینوں چھڈ کے نہ جاویں زندگی دی کملی والے تیرے ماپے روندے رہ گئے میں انہاں نوں چھڈ کے تینوں راضی کرنے آیا میں گھروں نکلیا او وڈیرے بوئے وچ کھلو کے میری آرام ویکھدے رہے او میری کنڈ ویکھدے رہے کملی والے جلدی راضی ہو جاؤ میں ماپے روندے چھڈے آیا میرے نبی دیاں سچے اتھرو آ گئے فرمایا نوجوانوں کدھر آئے اج کدے سونے تینوں راضی کر کے رب راضی کرنا آیا حضور نے فرمایا واپس چلا جاؤ کدے ماپے راضی روندے ہون او تے نبی راضی نہیں ہوتا اج کیتی سونے کی میں راضی ہے فرمایا واپس چلا جاؤ جڑے وڈیرے روندے چھڈے آئے جا کے انہاں نوں راضی کر لے مدینے نبی میں محمد راضی راضی پیچھے ماپے روندے ہون تے نبی تے راضی بیٹھا تو گھر دے بیڑے چوڑے ماپے راضی سمجھی نبی بھی راضی ہے تے خدا بھی راضی انہاں نوں بیڑے چ راضی رکھیا کرو جیویں ہون اوویں ہی کر لیا آخری گل ہے سوال نہ کرا میری ملت دے نوجوانوں اج نوجوان یونیورسٹیز اور کالجز تے پڑھے سن آ کے پوچھتے نے خطیب صاحب سکالر صاحب تسی ممبرات تے بیٹھ کے ماپیاں دی شان تے سناتے ہو انہاں دے حقوق تے بیان کرتے ہو تے اولاد دے حقوق تے کوئی نہیں اج پڑھے لکھے نوجوان کہتے ہیں کہ میرے ابو بڑے سخت طبیعت نے تے میرے کلاس فیلو کے سامنے منوں ڈانٹ دیتے تے میری بےزتی جی ہو جاتی میرے بارے کی حکم ہے میری ساری تقریر کا نچوڑ ایک ہی جملہ نوجوانوں سن لو تے غور دے نال سن لو میں ساری تقریر کا نچوڑ ایک جملے درد کراں اپنے ماں باپ کی سختی نو سر سٹ کے برداشت کر جانا تے حاصل کہنا آئی تمام پیادا دے یار امی میٹھا بولے تو میٹھا بولے ابو میٹھا پتر کر کے بلا تے تمہیں میٹھا میٹھا بولے کہ ابو جھڑک مارے تے تو اکھیاں کڑ کے ویکھ لیں یہ تے ادب نہیں نا ادب تے آوے جدو ابو گرم ہون اس ویلے تو ٹھنڈا ہو جاویں ماں تے اپنے باپ دی سختی تو ندیاں جھڑکا نو سر سٹ کے اکھاں نیویاں کر کے ہاں سکے برداشت کرنا ابن والدین احسان نہ کہتے ہیں سبحان اللہ انہوں کہتے ہیں ابن والدین احسان جب ابو ڈانٹ دے ہون نا اس ویلے غصہ نہ کریا کرو اکھاں نیویاں کر لیا کرو جڑے پیو دیاں نہیں نہ سن دے انہاں نو پھر زمانے دیاں سننیاں پیندیاں جڑے ابو دیاں سن لینا پھر انہاں نوں زمانے دیاں نہیں سننیاں پیندیاں تے تسی چاہتے ہو تو زمانہ نہ ڈانٹے پھر اپنے باپ تے اپنی ماں دی ڈانٹ نو مٹھیاں تے کیوں دیاں کہندے نے پھر نالیاں سمجھیا کرو یہ گالیاں نہیں یہ کیوں دیاں نالیاں ہوندیاں نے یہ سمجھیا کرو انہاں نال محبت شفقت نہ پیش آؤ اللہ فرماتا ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا جدوں انہاں نال بولے تے بیٹھا ہی بولیا کر سبحان اللہ وہ کر کے نہیں بولنا میں بڑی لمبی داستان ہے پھر کبھی انشاءاللہ ادھر تو مفصل گفتگو کریں گے کیونکہ وقت گزر گیا رات گزر گئی ساری اگر یاد رکھیے کہ عمل کریے کہ خواب ہی بڑھے تو بھئی نوجوان کا میرے سرنگی والا واقعہ سانو سنا دے واقعے کے نام تھوڑے ذوق نے دو چار منٹ تو سنا دینا توجہ ہے نا نوجوان سارے اسی تے لاہوری ہو آسانی میں سمجھ جاؤ گے داتا صاحب تسی سارے حاضری دیتے ہو میں بھی دیتا ہوں قدمہ والے مبارکہ والے پاسے جڑا حجرہ ہے تو کاف ایک یا 40 دن بیٹھ کے نا حضرت خواجہ معین الدین چشتی نے میری سنجری رحمۃ اللہ علیہ نے انتقاب فرمایا داتا بھی نے اپنی قبر انور جو فرمایا جا معین الدین اسد نے ہندوستان کا کتب بنایا سبحان اللہ کی بنایا کتب کی بنایا یہ سارے بولو نا کی بنایا پھر بولے کی بنایا
اگر میں کتب کی تعریفات کرا تو الحمدللہ خود مقدر کر کے کتب کینوں کہندے پنجابی چسان کر کے عرض کر دے میں جڑی بائی چکی چلا دیا سنا تو چکی کے تو بات ہوتے سن پتھر دے اوپر ایک لکڑی دی کلی ہوندی وہ لکڑی دی کلی نو کتب کہا جاتا ہے جڑا کلی دے نال دانا لگ جاندا سی نا او پسدا نہیں سی اور اگر کتب نو کو کھیڑ لئیے تے چکی چل دی اولیاء اللہ جو کتب انہوں کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے شہر دا نظام چلاوے تے جڑا نال لگ جائے پھرے سبحان اللہ انہوں کتب کہہ سبحان اللہ ہر علاقے دا علیحدہ کتب ہوتا اسی دنیا داری دے نظام سے یہ سمجھ رہے ہیں کہ شاید کوئی ایم این اے ایم پی اے وزیر صاحب ڈی پی او ڈی سی او ساڈے علاقے دے چیئرمین صاحب ناظر صاحب یا کونسلر ساڈے علاقے دا نظام چلا رہے ہیں حقیقت ہے مگر اصل حقیقت ہے کہ روحانیت دی دنیا چ ہر علاقے دا نظام چلانا اس علاقے دے کتب دی ڈیوٹی ہوگی سبحان اللہ میں اور آسان کر کے مثال نال واضح کر دے میں حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ محمود الہی رحمۃ اللہ علیہ آپ دے مرید نے آگے عرض کی تھی حضور دلی شہر کا نظام بڑا ڈھیلا ڈھیلا پہ چلتا ہے فرمایا آج کل دلی کا کتب بڑا ڈھیلا ہے حضور کون ہے فرمایا او دلی گیٹ تے خربوزے پہ بیچ دے وہ اصل وچ دلی دا کتب ہے انہاں دے مرتبے ویکھ تے عاجزیاں ویکھ وہ مرید آ کے کہنے لگا بابا جی خربوزہ چکھتے کراؤ آپ نے نا ایک خربوزہ دی پھانک کٹ کے تے انہوں دیتی تھوڑی جی کھا کے کہنے لگا ہے میٹھا سی پر سٹ دیتا کہنے لگا پھکا اور چک کراؤ بابا جی دوسرا پیش کیتا وہ بھی سٹ دیتا کہنے لگا ایک پھکا ہے تیسرا چیک کیتا وہ بھی ساری دکان ہی چیک کر گیا بابا جی بول رہے مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمۃ اللہ علیہ دعا کردا بندہ واقعی ڈھیلا ہی ہے سبحان اللہ چند دن بعد وہی مرید آیا تو کہنے لگا حضور دلی شہر کا نظام بڑا سخت چل رہا ہے فرما دلی کا کتب تبدیل ہو گیا بڑا سخت کتب آیا ہے حضور کون ہے فرما دلی گیٹ پہ شربت پہ بیچتا ہے اصل وہ دلی کا کتب ہے یہ مرید جا کے کہنے لگا بابا جی شربت چکھتے کراؤ آپ نے تھوڑا جا شربت دیتا بچ تنکا ڈال کے روڑ دیتا کہنے لگا خراب ہو گیا اور چیک کراؤ بابا جی تھپڑ مار کے فرما لگے سارے خربوزے بیچنے والے سمجھے نہیں ہر علاقے کا کتب علیحدہ علیحدہ ہوگا اور یاد نا حضور غوث پاک نے جڑا چور نو کتب بنا دیتا وہ بھی واقعہ سناؤں سے لمبی گل ہو جو میں واپس لوٹا ہوا کتب داتا پیا نے فرمایا جا معین الدین اساتی نے پورے ہندوستان کا کتب بنایا آپ پڑھتے جا رہے گنج بخشے فیض عالم مد کرے نور خدا ناکشان راتی کامل کاملا را جا کے بابے نے اجمیر دے ٹکیاں پہ ڈیرے لگا لے پر اتنی رات چوہان دا وقت حکمرانی انہیں بھی جادوگر بھیجا کہ ذرا اے ولی آیا تے ذرا دا مقابلہ تے کر جادوگر آ کے فضا چ مٹھی بن کے بھی کہنے لگا بابا یہ ولی ہے تے دس میری مٹھی وچ کی ہے بابا جی نے انج اکھ بند کی تھی الٹی ہی چال چلتے ہیں دیوان گاہ میں عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے دنیا دار ویکھنا ہوئے آنکھ کھول کے ویکھ رہا اللہ والے ویکھنا ہوئے آنکھ بند کر کے ویکھ رہا آپ نے آنکھ بند کی تھی مراقبہ کر کے اٹھا کے نگاہ فرما لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آیا ہے انہیں مٹھی کھلی تے وچ ریت فرما تو کافر ہے نا تیرے مقدرہ کی ریت ہے آپ نے اس طرح مٹھی فضا چ بند کر کے فرما تو جادوگر تے ہن دس میری مٹھی چکی ہے انہیں منتر پڑھ کے بڑی پرواز کی تھی کہنے لگا بابا جی پتہ نہیں چلیا کتھوں کی لے کے آئے ہو آپ نے مٹھی کھلی تے وچ گلاب دا پھول فرما تو کافر میں جنت چو لے کے آیا اتنے تو جا ہی نہیں سکتا اور خواجہ صاحب لوگوں نے بلا دے تبلیغ آواز دی کہ میں نے کلمہ پڑھا کے مسلمان کرا ہندو قریب نہیں آتے ڈردے نے کدھر بابا کلمہ نہ پڑھا لے ساڈو کدھر ساڈا دین تو غافل نہ کر دے خواجہ صاحب نے دیکھا کہ اگر میں انہوں نے تبلیغ کرا گیا قرب کے نام گے تو کیویں مسلمان ہو گے کہ روز مندر ہی جاندے نے دیکھا ہے مندر چ کردے کی نے فجر دی نماز پڑھ کے بابا جی جا کے سیڑھیاں تے مندر دیاں بیٹھ گئے اندر ویکھیا تے اندر ہندو ڈھول باجے طبلے بجا کے نا سرگیاں بجا کے تے اپنی پوجا پاٹ کر رہے اج بھی تساں دیکھیا ہندو عیسائی یہودی لوگ گھنٹیاں بجا کے ڈھول کی بجا کے اپنی پوجا پاٹ دی عبادت کرتے اسی مسلمان سو کے اذان پڑھ کے بلانے نا گھنٹیاں تے ساز نہ بلا دے کہ آؤ عبادت دا وقت خواجہ صاحب نے خیال آیا کہ یہ ساز نال بڑا پیار کر دے کہ عبادت پہ ساز نہ کر دے ہوئے نا میں بھی ساز بجاواں اس ساز سننا مر گئے میں اپنا پیغام سنا دے گا قریب تے آمد
راتوں رات بعد جب بابا جی نے بیٹھ کے نا سرنگی بنا لی. کی بنا لیا؟ سرنگی کی ہوندی میں نہیں بھائی پتا، مگر میں جب لغت کی کتابیں اٹھا کے لا کے بیٹھا نا تو بڑے صغیر کی لغت کی پہلی کتاب سرنگی آسفیہ وچ میں پڑھیا کہ جنہیں پہلی بار سرنگی بنائی انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنائے، انسان دا سر گول اور انگ مطلب وجود جسم نو، چونکہ ہندی میں انہوں انگ کہتے ہیں. انہیں دیکھا کہ اللہ نے انسان دا انگ وجود لمبا بنایا اور سر گول بنائے. انسان کے سارے سے اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے کہ جدو ہل دے نا پھر سر نکل دے. سوچیا میں بھی یہ دا ساز بجا بنانا ہے. انہیں سر دی طرح اوپر گول نیچے انگ دی طرح لمبا یا ساز لکڑی دا بنایا. او دے وچ انہیں لوہے دیاں تاراں مروئیاں نے جدو گھوڑے دے بالاں نال چھیڑ دے سن او دے چ سر نکل دے سن. او دا نام انہیں رکھیا سر انگی. سر انگی یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا. بعد لوگوں کو میں سنیا کہ سرنگی چونکہ 100 طرح کے سر نکلتے ہیں اس واسطے انہوں کہتے ہیں 100 رنگی. تو سر انگی، سار انگی، 100 رنگی جو بھی نام بابا جی نے سرنگی بنا لی. وہ جڑا رستہ مندر بن جاتا سی نا سرات دی بابے کو کھانی کھلی پا لی. فجر کی نماز پڑھ کے بابا جی سرنگی لے کے کھلی کے باہر بیٹھ گئے. اکھیاں پاک کے بابا جی سرنگی بجا رہے ہیں. ایسی سر سے تانا بابا سرنگی بجاوے کہ جڑا ہندو صبح صبح مندر بن جاوے وہ سرنگی سنے اٹھے ہی بیٹھ جاوے. جڑا بدرے بیٹھ جاوے، جڑا بدرے بیٹھ جاوے، جڑا بدرے بیٹھ جاوے. بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے ہیں. رات گزری جی میں گزری. اگلے دن فجر کی نماز پڑھی تے بابا جی سرنگی لے کے پھر کھلی تے باہر بیٹھ گئے. اکھیاں بند کے بابا جی سرنگی بجا رہے. جیڑا ہندو صبح صبح مندر والے جاوے ہن کیویں جاوے سرنگی سنے بیٹھ جاوے. جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے. تے بابا جی اکھیاں بند کر کے اگلے دن بابا جی فجر دی نماز پہ پڑھ لیتے. ہندو پہلے بار آ کے بولتے ہندو صبح صبح آؤندے سرنگی سوندے ایک ہی لوٹ جاندے. کوئی ہندو مندر والے جاوے ہی نہ. مندر ویران ہو گیا، اجڑ گیا تے بابے دی کلی وس پئی. صبح تو لے کے ہندو شام تک سرنگی سن دے. سیالکوٹ کی پنجابی زبان چ آکھاں تے ایسا رانجے نے ہیل نو منجلی تے لا لیا. وہ بھی دور آیا کہ حکمت ہوں سرنگی بغیر گزارا ہی نہیں. اچھا گزر گیا کہ ایک دن ہندو باہر آ کے بیٹھے تھے. دوپہر ہو گئی کہ بابا سرنگی لے کے باہر نہ آوے. ایک بابے ہندو نے اٹھ کے دروازہ کے ٹکایا تے کہنے لگا بابا جی یہ آج سرنگی نہیں بجا رہی. ادھر بابے دی آواز ہے. فرمایا نہیں بھائی آج انہیں نہیں سنانی. بابا جی کیویں سناؤ گے؟ فرمایا جو میں کہوں گا وہ کرنا پڑے گا. ہندو تڑپ کے بیعت لبا بولے بابا جو آنکھیں گا کروں گے سرنگی سنا. باہر آئے فرمایا جو کہاں گا کرو گے؟ بابا جو آنکھیں گا کروں گے سرنگی سنا. قریبی انا ساگر دریا سے بابا جی ہندوانو دریا دے لگے. یہ اوہی دریا ہے جدو پرتھوی راج نے آکھیا سی بابا چکے تھوڑے نے ساتھ نو پانی نہیں پین دینا.
فرمایا ایک لوٹا بھر لینا انہیں آخیا ایک بھر لو بابے نے ایک لوٹے چی پورا دریا بھر لیا پیاس نہ مرن لگے تے پریچی ویا کے ہاتھ جوڑے آکھیا بابا پانی دے بابا جی نے لوٹا اڑے لیا تے پھر دریا چل گیا اس دریا تے بابا جی سارے ہندوؤں نو لے کے تے کنارے تے بیٹھ کے فرمایا جی میں کر رہا ہوں میں کرے آجے بابا جو آکھے گا کرا کے تو سر جی سنا بس لاہور دے نوجوانوں پھر بابا جی وضو فرما رہے تے ہندو بھی وضو کر رہے جدوں وضو کر لیا تے ہندو کہنے لگے چل بابا ہن سر جی سنا فرمایا اجے بھی نہیں کھلے میدان چ لیا کے ہندوؤں دی کتاراں تے صفا بنوا لئیاں کہنے لگے چل بابا ہن سر جی سنا فرمایا اجے نہیں جو میں کراں او کرے آجے بابا جو آکھے گا کراں گے سرنگی سنا نوجوانوں پر بابا نے مصلی بچھا لیا مصلی بچھا لیا مصلی دیکھ لو کہ بابے دی صدا آئی آپ نے فرمایا اللہ ہندوان نے بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ رہے قرات کر کے بابا جی رکوع سے ہندو بھی رکوع سے آ گئے سجدے جی ہندو بھی سجدے سے آ گئے سجدے سے بابے دیا چیخاں نکل گئی عرض کی نیلی چھت والے ہو ایتھے تک لیا نا میرا کم سی اگر تو جانے تے کہتا بنا بابے رو کے دعا کی تھی ہندوان دے دل کی دنیا ہی بدل گئی آج ہندوان پہلی بار اتنا لمبا سجدہ کیتا اور پچھلی سامنے کہ ہندو بابا اٹھ کے کھلو گیا کہنے لگا بابا اس سجدے جتے بڑا لطف آتا ہے کہتے ایک کئی سرنگی بجاوے تو ثواب آ جائے بابا جی نے خیال آیا انہوں نے سجدے تو بھی لطف آنا لگے پہنوں دی دل دی دنیا ہی بدل گئی اٹھ کے پھر بابے سلام پھیریا بابا جی سرنگی لا کے بیٹھ گئے مرشد اچھے پڑھے مرشد والا پڑھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ہندوان نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے بابے نے سرنگی بجا کے قریب کر لے کلمہ پڑھا کے مومن بنا لے پھر قرآن پڑھا کے ولی بنا جاؤ رات 4 بجے جا کے دادا صاحب دیکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو ندیاں قبراں تے بھی قرآن ہی پڑھیا جا رہا جے تسی چاہتے ہو تھوڑیاں قبراں تے قرآن پڑھیا جاوے تے اپنی اولاداں نوں قرآن پڑھا تاکہ تھوڑیاں آئندہ نسلاں تھوڑیاں ڈیریاں تے تھوڑیاں قبراں تے قرآن پاک